حسب عادت سب توں پہلے عقیدتاً بند کہ اللہ پاک سوا مجبور دہاڑا کہیں نوں طاہر سنیندا ہی کوئی نہیں۔ کسے بشر توں کہیں انسان دا بھارا چایاں طاہر چویندا ہی کوئی نہیں۔ تے کیویں آکھاں رب نہیں نظری آوندا، میتھوں مکر سگیندا ہی کوئی نہیں۔ ہک اس دی ذات تاں دسدی ہے، جداں ہور دسیندا ہی کوئی نہیں۔ تاڑی رلا کے مارو، ہک زوردار تاڑی مارو۔ میں بے شک گناہگار کمزور ہاں، میں بے شک گناہگار کمزور ہاں، پر جے پئی چاوݨی اے میں سل چا چھڑیساں۔ جیڑھا موذی بݨا بھار دھرتی اتے چایا طاہر، اس نوں اج نہیں تاں کل چا چھڑیساں۔ اور میرا دعویٰ ہے خالی جذبات نہیں، میرے آقا دی حرمت تے بھونکا جیڑھا، آپ مینوں بھاویں سولی چڑھنا پیا، پر میں ایجھے بے غیرت دا تل چا چھڑیساں۔ ہائے، تاڑی مارو ذرا زوردار رلا کے، تائید دا حق ادا کیتا کرو یار۔ طاہر بھائی بابا۔ ولایت اور امامت کو اگر پہچان پاؤ گے، واہ واہ۔ ابو ذر اور کمبر سا کھرا ایمان پاؤ گے۔ میرے بچو، علی لکھنا، علی سننا، علی پڑھنا، جہاں کے خفیہ رازوں کو تبھی تم جان پاؤ گے۔ کیا بات ہے۔ پنج نعرے پنجتنی، 1.25 لکھ نعرہ حیدری۔ اور ماں دی عظمت بے شک بلند اے، ماں دی عظمت بے شک بلند اے، پیو دے رتبے دی وی کوئی حد نہیں۔ باپ خوش تاں خدا وی خوش ہے، تے خوش نصیبی کوئی اس توں ودھ نہیں۔ اور ایہہ شک نہیں طاہر خدا دی سونہہ ہے، سانوں دسیا ہے نبی ساڈے، دعا پیو دی اولاد دے لئی قبول تھیندی ہے، ہوندی رد نہیں۔ واہ واہ۔ اور تہاڈے طنزیہ بول تے تلخ بلارے، میرا سن سن جگر چرینا، نت ول سینہ۔ واہ واہ۔ دیواں ولدا نہیں تاں وٹ لگدا ای، کراں جی جی ہور شوقینا، نہ سنبھلینا۔ نئیں نبھدی طاہر تاں رب راکھا، ودا میں کیوں نت جھڑکینا تے زخمینا۔ غلہ تہاڈی واہی چوں نہیں آندا، جیڑھا کھا کے میں ودا جینا، ساہ پیا گھینا۔ ہائے، زوردار تاڑی ہونی چاہیدی ہے۔ اور نہ سوچیا آس امید دا سورج بھن ٹیکاں ہک دیوں لاہݨا ای۔ ہائے۔ بھئی قانون آ طاہر قدرت دا، جو اس رہیا اس ڈھاہݨا ای۔ واہ واہ۔ تے تقدیر دے رخ کیوں سائے پرتے، ایہدی چھاں تے نت کوئی بہݨا ای۔ کیوں زندگی اتنے سبق سکھائے نی، اتھے میں کئی صدیاں رہݨا ای۔ ہاں، بگھی والیو خوش آمد نہیں، زوردار تاڑی آ۔ بھائی عاقب اعوان، بھائی عاقب، سپیشل تیری نذر جی، بسم اللہ۔ رلا کے تاڑی مارو بھائی ہک دفعہ زوردار۔ تیرے واسطے بہت۔ نہ سوچیا آس امید دا سورج بھن ٹیکاں ہک دیوں لاہݨا ای۔ بھئی قانون آ طاہر قدرت دا، جو اس رہیا اس ڈھاہݨا ای۔ تے تقدیر دے رخ کیوں سائے پرتے، ایہدی چھاں تے نت کوئی بہݨا ای۔ کیوں زندگی اتنے سبق سکھائے نی، اتھے میں کئی صدیاں رہݨا ای۔ صدیاں رہݨا ای، واہ واہ۔ بھائی عاقب، کہ کم آندی اے طاہر جے کسے بشر دا ناں، توں کائی نیک صلاح چا گھنیے۔ ہائے۔ بندے لالچی لٹݨوں نہیں رہندے، 100 وار وساہ چا گھنیے۔ واہ واہ۔ اور ہک سجݨ بے دید توں بہتر ہے، مل دشمن دا چا گھنیے۔ سدے اوکھ چ لگدا اپڑ نہ سگیے، ہووے غیرت پھاہ چا گھنیے۔ ہاں، پھاہ چا گھنیے۔ تاڑی مارو بگھی والیو رلا کے زوردار۔ بھائی کوڑے خلق دے طاہر دلاسے دے کے حق تلفیاں کرݨ تے رجھ نہیں۔ ایہہ گل الٹا کیتیاں پا بہسیں، کجھ ہلو جئی کملیا لجھ نہیں۔ تے تہاڈی وقتی سنگت بجھارت نہیں، جیڑھی میں بندے سگنی بجھ نہیں۔ تساں ایہو کجھ ساہج دا بھارا چایا ہے، سٹ گھتو تئی ڈھاہݨا کجھ نہیں۔ کجھ نہیں بابا۔ بھائی بھل ویندن حاجی یاد بھٹی صاحب، بھل ویندن قول وفاواں دے اݨ پھردے جدݨ وی پھردن۔ پڑھدا، پڑھدا۔ بھل ویندن قول وفاواں دے اݨ پھردے جدݨ وی پھردن۔ سٹ ویندن مار کے پچھلیاں نوں، اگوں او کہیں ہور تے مردن۔ تے بلوچا کم ظرفی ویکھ پہاڑاں دی۔ ہائے۔ کیویں بھوئیں دا دین وسردے ہن، کھڑ تیر زمین دے سینے تے، گلاں نال اسمان دے کردے ہن۔ ہائے، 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 ہائے۔ اونج تاڑی نہ مارو تے حق پچا گئے ہو، زوردار تاڑی۔ ڈاکے والا، کیا بات ہے سائیں، زندہ باد، واہ واہ۔ پتہ نہیں لجپال اج کیہڑی مستی چ ای، کاروباری شخصیتاں، کدے بٹارا، کدے ترتیباں، نکر مل لئی نے، تیر نت نہیں پرنیونا۔ واہ لجپال واہ۔ کہ بندہ ہیرا، بندہ ہیرا وانگوں ہیرے دے، اوہدا توڑی بھکھ نہیں رہندا۔ جے تائیں کم ظرفاں لوکاں توں کر آپ نوں وکھ نہیں رہندا۔ واہ واہ۔ اور جیویں لکھ ضربی کے صفر دے نال تھیندا صفر اے، لکھ نہیں رہندا، انجے نیچ انسان نوں دشمن من کے پلے راٹھ دے ککھ نہیں۔ ککھ نہیں رہندا۔ ہائے ہائے، تاڑی مارو، تاڑی مارو رلا کے۔ بھائی ملک فیضان آف بھکی کہ کم ظرف تے اعلیٰ ظرف انسان اچ، کم ظرف تے اعلیٰ ظرف انسان اچ ہوندا فرق اے رات تے ڈینہہ دا۔ واہ واہ۔ بھائی ازمائش وی لیندا اے ظرف مطابق خود مالک عرش بریں دا۔ اور کوئی تخت نشین نہیں سائیں بندا کسے بے کس خاک نشیں دا۔ چائی ودی اے بھار پہاڑاں دے، کیڈا ظرف اے تیر زمین۔ ہائے۔ لالا ظفر زندہ باد۔ ملک فیضان بھائی، مجبوریاں کھا گئیاں شوقاں نوں، مرضی دے جی نہ سکے۔ واہ واہ۔ بھائی لگی انج دی ڈھاک آئی بختاں نوں، ساوے مڑ کے تھی نہ سکے۔ اور رہیا صبر کوہیندا تا زندگی کر کس کے سی نہ سکے، نبھ تروٹ اچ تیر حیاتی گئی، ہتھوں ڈھول دے پی نہ سکے۔ پی نہ سکے، واہ واہ، تیر بھائی جیو۔ بھائی لگی جدن دی کڑمے ہجر دی کس، رہی اگلی صحت نروئی نہ۔ ہائے۔ رہ تیر وچھوڑے رت پیندے آ، کیتی توئیں دل جوئی نہ۔ واہ واہ۔ تے اکھاں کھلیاں نال وی کجھ نہیں دسدا، خواب وچ وی زیارت ہوئی نہ۔ ہن کئی واری لا کے ہتھ ویہنا، اکھیں نال وی ہن کہ کوئی نہ۔ کوئی نہ۔ کیا بات ہے۔ اور بھیڑا پو نہیں، بھیڑا پو نہیں چن بھائی والیاں وچ، نقصان تاں ہکا جیہے ہوندے ہن۔ ہاں۔ بھائی تے بھکی سن کے۔ بھائی بھیڑا پو نہیں چن بھائی والیاں وچ، نقصان تاں ہکا جیہے ہوندے ہن۔ کوئی سہہ ویندا ہے، کوئی ماتم کردا ہے، ارمان تاں ہکا جیہے۔ اور کوئی گھٹ تلدا ہے، کوئی ودھ ویندا ہے، میزان تاں ہکا جیہے ہوندے ہن۔ آہا۔ ہوندا ظرف معیار تے سوچ اچ فرق ہے، انسان تاں ہکا تاں ہکا جیہے ہوندے۔ بلوچ تاڑی مارو، نابکار خان بلوچ، جھوکاں بلوچاں، ضلع جھنگ۔ کہ مین شیشہ ہے، راجہ عمران صاحب، مین شیشہ ہے بالکل بھل کائی نہیں، تہاڈے سنگ اچ رل میں ڈٹھا ہے۔ واہ واہ۔ بھائی انجے تیر پہاڑ معلوم ہوندا ہے، وچ کوئی نہ گل میں ڈٹھا ہے۔ واہ واہ۔ بھائی اج بھار اپنے کہیں ہور نوں دس، تیرا پدھ جو کل میں ڈٹھا ہے، تلی لا وڈا راٹھ کجاک تے دھالا، تیں کھوہ دا تل میں ڈٹھا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اور ارمان ہے، ارمان ہے سنگت بے فیض دی مالا، ہتھیں شوقاں نال پروئی تے۔ واہ واہ۔ نالے دکھ اے ویہڑے بے قدراں دے، جنج خلق ویراگ دی ڈھوئی تے۔ اج کئے ارمان بے وسیاں تے۔ ہائے۔ تے کئے روگ اج جند ادھ موئی تے۔ ہوندے تیر افسوس ان چتیاں دے، کیہڑے وین سہیڑی ہوئی تے۔ ہاں، تاڑی اونج نہ مارو مرضی آلیو، حق بندا زوردار تاڑیاں۔ بھائی بے عیب مجسمہ، بے عیب مجسمہ بت نکرئی گئی، ذرا جئی کسر نہ بچے۔ واہ واہ۔ کسے ماہر نقوش چا فرصت وچ جویں تیر تراشیا کچ اے۔ پائے کرتا ساڑی لاچا بھاویں، ویندا بدن نفیس تے جچ اے۔ ایڈا سوہنا اے چن میں تتڑی دا، جیڈا کوڑ چا ماریے سچ اے۔ ہائے ہائے ہائے، واہ واہ۔ حاجی ایاز بھٹی صاحب جی۔ تاڑی مارو اک واری استاد الشعراء حاجی محمد ایاز بھٹی صاحب واسطے، زوردار تاڑی ہونی چاہیدی۔ بھل ویندن، بھل ویندن قول وفاواں دے، ان پھردے جدن وی پھردن۔ واہ واہ۔ سٹ ویندن مار کے پچھلیاں نوں، اگوں او کہیں ہور تے مردن۔ اور کم ظرفی ویکھ پہاڑاں دی، کیویں بھوئیں دا دین وسردے ہن۔ کھڑ تیر زمین دے سینے تے، گلاں نال اسمان دے کردے ہن۔ واہ واہ۔ بہت شکریہ۔ واہ صفدر لجپالا واہ۔ اللہ ہور قد چ اضافہ کری۔ من موہنا من ٹھار مٹھل ماہی کجل اکھیں وچ پاوے، خوب ٹھہاوے۔ واہ واہ۔ سیاہ گیسو دے جھرمٹ وچ مکھ جاں جاں نظری آوے، دل نوں بھاوے۔ تے بھر بھر جام اکھیں دی مے دے، مے نوش نوں ہور پلاوے، باز نہ آوے۔ ایڈا بشر کسے دا جگرا ای نہیں، دیدار دی جھلک پچاوے، ہوش اچ راہوے۔ واہ واہ، واہ واہ۔ آخری شعر بھائی، سنجا کر کے۔ بھائی سنجا کر کے ساجھ دے ویہڑے نوں سائیں جدن روانہ تھیے، میری چینچل شوخ مزاجی دے مڑ یکدم رخ بدلیے۔ واہ واہ۔ اور انج بدلے زاویے سوچاں دے، تبدیل مزاج انج تھیے، جو توصیف جمال دا ماہر لکھاری ودا لکھدا ای اج مرثیے۔ والسلام۔ زوردار تاڑی ہونی چاہیدی اے۔ قابل عزت، قابل احترام ملک طاہر امان رکنال ڈھاکہ صاحب، زوردار۔